نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم. جتنے بھی دوست احباب اس محفل وچ موجود ہیں یا جتنے بھی ناظرین اساں کی تکڑے پہ تسو سارے کی مولا کائنات میں جشن مبارک ہوئے. صدر محفل اجازت بسم اللہ عرض ہے کہ عالی شان دا ایسا عظیم رتبہ، عالی شان دا ایسا عظیم رتبہ کر سکتا نہیں کوئی گمان جس دا روزے ازل سی لے کے ابد توڑی جاری رہے گا فضل و فیضان جس دا. کاتب، قاری، مبلغ، حافظ جو قرآن دائے تے قرآن جس دا کوئی بے مثل شعور نہیں اس جیسا مدد خان ہے آپ رحمان جس دا. بسم اللہ. تشکر. عرض ہے کہ مبارکباد باقی خدمت اسا ایک کی مبارکاں دینے پہ ہیں. اچھا ایک مبارک اسا چاہیے ہے. مبارکباد باقی خدمت جناب مہدی. بسم اللہ. مبارکباد باقی خدمت جناب مہدی پر جشن ولادت مولود کعبہ. فلکوں ایسا ایک نوری شاہکار لکھا جس نو تکنا عبادت مولود کعبہ. ایسے لشکر نو مات نہیں ہو سکتی جس دی کرے قیادت مولود کعبہ. نبی پاک شعور جو بخشے آئے کرنا ذکر ہے سعادت مولود کعبہ. بسم اللہ. یا علی بسم اللہ. جشن بھائی بہت نام دیو رنج اللہ پیر سائن وجہ اللہ ابو طالب دا پسر بڑیا بنت اسد دا جایا مولود کعبہ. در علم دا کھلیا وچ کعبے قدم رنجا فرمایا مولود کعبہ. صحبت علم دے شہر دی بچپنے سی رنگ احمد چڑھایا مولود کعبہ. سب سے پہلے شعور اسلام اندر کلمہ حق سنایا مولود کعبہ. بسم اللہ. بسم اللہ حضور. بسم اللہ. بسم اللہ سید. چولاں چک کے منگو دعا مولا، چولاں چک کے منگو دعا مولا. پنجوں باروں نے صدقے کرم رکھیاں پاکوں دی خوشی وچ خوش نالے اندر غماں دے نینا نو نم رکھیاں. بہت اچھا کافیہ بھائی. تشکر جی. بسم اللہ. چولاں چک کے منگو دعا مولا، پنجوں باروں نے صدقے کرم رکھیاں پاکوں دی خوشی وچ خوش نالے اندر غماں دے نینا نو نم رکھیاں. تینوں کربل دی مٹی دا واسطہ ایس راہ اتے سانو تھم رکھیاں اور کچھ نہیں منگدے شعور تے تھی ساڑے سر تے سایہ علم رکھیاں. بہت اچھے بھائی. آخری زبان کہ ذکر علی تھی قلبی سکون پایا. ذکر علی تھی قلبی سکون پایا. مولا
ایسے ایدر تھی پائی خیرات رج کے خالی دامن پسارم دی چسا گئی گھٹ شربت مودت دنوش کیتا اندرو زنگ اتارن دی چسا گئی اہل بیت دے لڑ شعور لگ